یہ قرآن کریم اگر اس نو پڑھیا جائے اس چو گوہر آبدار بیش قیمت موتی لب دیں انسان دی اصلاح ہوندی ہے۔ قرآن پڑھنا چاہیے جو غریب کربلا چ قرآن پڑھدا رہے۔ میں بسم اللہ کرا خیمے چ بھیڑی تسیان میدان چ بیرا تسان خیام چ بھیڑی قرآن پڑھ دیا میدان چ غریب قرآن پڑھنا۔ سبحان اللہ اجرکم اللہ۔ اللہ میرے عزیز پر خلوص اہتمام قبول فرمائے۔ قرآن پڑھنا چاہیے، خدا گواہ ہے۔ اور شب عاشور بھی کڑی سخت رات آئی، آل محمد تے مصیبت دی رات آئی، خوف و ہراس دی کیفیت آئی، زہرا دیاں دھیاں دے دل دہل گئے، لیکن مصلی عبادت دیاں زینت بنیاں۔ وہ میرا مہربان میرا محترم قرآن پڑھنا چاہیے۔ تیرا میرا قرآن نال ڈھیر واسطہ ہے۔ کتنے تین شبیر نے قرآن پڑھے، لاشاں چاہندہ آئی تاں بھی حمد خدا کریں گا، جوان ٹریں آئی تاں بھی حمد خدا کریں گا۔ میں جناب دی نگاہ تاریخ دی 71 لے پاسے لے وینا چاہنا، تھوڑی تے میری روحانیت رخ کربلا لے پاسے ہو جائے تاکہ تھوڑا میں بیٹھیاں روحانی زیارت ہو جائے۔ کربلا دے لکھو دق صحرات اللہ تیرے آنسو قبول فرمائے۔ میرا عزت اللہ محترم بھائی اتنا زخمی آئی اکبر دا بابا، دور کلو کوئی بندہ بھی کیا نہ ہے لگدا سر تو لے کے پیرا تھی خون وچ ناپتے ہو، خون دیاں دھاراں نال سفر کر دیاں، پردائی تے قرآن پڑھدا آئی۔ میں صدقے جاواں صاحب مقتل لکھا ہے ایڈے سونے وین ودا کریں دا آئی، لاشاں چھڑ دیاں فرمینے ہیں یا فرسان الحجا یا ابطال صفا، وہ میرے سونے شاہ سوارو۔ میں صدقے جاواں دنیا تو ٹر گیا نو حقلاں کوئی نہیں مریندا، حقلاں اس لے ماریاں وینیاں جدا جینا دے سہارے روک منجن، لاشاں دے درمیان ٹر دیاں۔ او میرے شاہ سوارو، او میرے سونے جوانوں، کڈیاں مٹھیاں نیندراں سم گئے ہو۔ ہے مولا پیاس دی شدت ہے، مولا ای زخماں دا درد ہے، مولا سجنہ دی جدائی ہے نہیں۔ وہ بہن دے خیمہ لے پاس دیکھیا ٹھڈا سا بھریا یادن حال ذاب یزبو علی حرم رسول اللہ۔ اٹھو میری بہنی دے پردے بچاؤ جڑے میرے نال ودے لڑدے نے کائنات دے رضیلن، جڑیاں خیمے چ بیٹھیاں نے وڈیاں شریف ہیں۔ اجرکم اللہ اجرکم اللہ۔ سبحان اللہ۔ سونے سونے وین ودے کریندن تے راہوار دیاں ترٹیاں واگاں آپ نپی ودے۔ جیڑا عزت دار ہوئے وہ گھوڑے تے سوار ہوئے نا، وہ لگام آپ نہیں نپیندا، اندے نوکر ہوندن، اندے بھیرا ہوندن، اندے سجن ہوندن، تے بھیرا دن امد جایا تینو اللہ بڑی عزت دیتی ہے، یہ لگام اساں نپینے تو سوار ہو۔ ترٹیاں واگا نپ کے دسیندہ بدائی ہو میرا عباس ٹر گئے، او میرے آن محمد ٹر گئے، میرے جوان مری گئے، سجے ٹر دے انت وین، کھبے ٹر دے انت وین، پیشانی زخمی، ابرو کٹے ہوئے، ہونٹ زخمی، تن چو خون جاری، سجنہ دی جدائی، زبان تے حمد خدا، بہنی دے پردے دا احساس، گرمی دی شدت، عالم مسافرت، تھوڑا جی اندازہ لا، آگ کھڑی بہن دے کول، تے بہن نو کھڑا دے اختی دے لب، اما دی جائی کوئی پرانی پوشا کیا تھرے میں موت الفاسے وجلے۔ اللہ تیرے آنسو قبول فرماوے، پیشانی پھٹی ہوئی ہے یاد کھڑائی، کوئی کپڑا ہی تھرے میرا خون نہیں رکھدا۔ اللہ تیرے آنسو قبول فرماوے، میرے جملے نہیں ایک بزرگوار نجفی عالم دین پہ فرمینے ہیں بھیڑ کپڑا چاہ کھڑی ہے، اور شبیر جے خیمت قدم رکھے عالم دین پہ فرمینے ہیں سر تو لے کے پھر نہیں بھیرا دی حالت ہوئے گی، کپڑا چھڑے گیا رو کے پیا دیا بھیڑ مرونی میں تیرے کڑے کڑے لخم تے کٹی۔ اما دی جائی کوئی پوشاک کیا دے، شبیر پوشاک پائیے، علماء فرمیندن میرے امام نے اس پوشاک نو چاک کیتے،
میں ادرانا جلے چاہ کھڑا کریں دائی کمید نہیں چاہ کوئی بھیڑ دے جگر تے خنجر چلے ہن میرے امام سجے دے دین کہلے کھبے دے دین فرمایا کن گئی ہے میری فاطمہ دی کھولائیے شبیر دی آواز آئیے تھوڑا جیاں ٹور دی ٹوریے غریب رنین فرمین واللہ آلیہ پوچھتی ہے روندے کیوں شبیر دی آواز آئیے دیکھنا چاہنا زمین تے یتیم کی میں ٹر دے میڈے ٹر ونجن دے بعد کہیں تماچے مارنے کہیں گھوڑا نال بھجاونا ہے ہن میڈے امام نے دھی بہائے دھی رنی ہے شبیر دی آواز آئیے ہن نہ روت بہو روڑائی تیرے روڑ نال میرے جگر تے اثر ہوندے ساریاں دھیاں کٹیاں کیتیاں اس تے بہنا بلائیاں میرے امام نے چند پٹیاں تیار کیتیاں پہلی دھی دی پیشانی سے بدھی بچی دی آواز آئیے بابا چادر موجود ہے پٹی کیوں بدھی ہے شبیر دی آواز لیندی ہے میری دی شریفت یو کھویلا ویندے جدہ مرد دوڑے یوں دی دستار ڈھے ویندی ہے جدہ شریف عورت نو بالا ٹرنا پھوے دی چادر ڈھے ویندی ہے میرے بات تھانو خیمہ چوبہرانا پھوسی بیر میرے قاتل حسین ہن میرے امام پوشاک پائیے تے بینت کھلو کے پیا دین تھوڑا کرن سلام اخیر دیا یا میرے حرم تے بیڑی دیا میں جانتا ہاں میں کوئی نہیں ولنا وہ کیوں جو موت دوہیں دا پیا مک گئی میری پڑھائی اللہ تواڈے آنسو قبول فرماوے مالک تواڈیاں میریاں پریشانیاں دور فرماوے آئے غریب میدان وچ سونی جنگ کیتی ہے لہ پی اکبر دا بابا ہن رہوار ڈٹھے کلا رہ گئی ہے ایک حرامی دے پیچھے دوڑے سمجھ کچھ لے ہنک فراق دی مارے آدائی کوں ودے مرین دے ہو آجیندہ اکبر ہوئے آجیندے قاسم تیون محمد ہون گھوڑے ڈٹھے جے تے میں لڑدا راسا ادو اے غریب نو مرین دے راسین ہون شبیر دے کولوں آئے سن دے راندی جو گوڑی تے پاسا لیکن علماء نے تیجی صورت لکھی ہے گھوڑے نے اگلیاں ٹنگا گھاں دھائیں پچھلیاں ٹنگا پچھا لمیاں کیتیاں پیٹ زمین نہ لائے آدھا پیے چڑھا ہون میری زین جھگی ہو گیا شبیرہ دے منتا کیوں کرنا ہے رہوارہ دے منتا نہ کرنا ہوئے تیریہ بھیڑی 70 قدم آدھیاں کھڑیاں نے ایک ویری والا تیدہ خون پھنجے دیا اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَىٰ رَاجِعُونَ رضن بک اللہ یہی تسلیم